اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج اسیں سورہ الشعراء دی 23ویں آیت ناظرین دی خدمت چ پیش کرن دی سعادت حاصل کرنے آں۔ اللہ پاک نے اس آیہ مبارکہ چ فرمایا فرعون دی گفتگو نوں۔ فرعون نے آکھیا، ساریاں جہاناں دا پالن والا کی شے ہے؟ اگلی آیت، موسیٰ علیہ السلام نے آکھیا، اوہ ساریاں آسماناں تے زمین دا تے اوس ساری دنیا دا پالن والا ہے جیہڑا ایہناں دوناں دے وچکار ہے، جے تسیں یقین کرن والے ہو۔ اوس نے اوہناں لوکاں نوں آکھیا جیہڑے اوہدے آلے دوالے بیٹھے سی، کی تسیں سندے نہیں پئے ہو؟ 26ویں آیت چ فرمایا موسیٰ علیہ السلام نے ہور فرمایا، آکھیا بھئی اوہو ہی تہاڈا وی پالن والا ہے تے تہاڈے اگلیاں پیو دادیاں دا وی پالن والا ہے۔ 27ویں آیت چ فرمایا، فرعون نے آکھیا، بنا شک تہاڈا رسول جیہڑا تہاڈے ول گھلیا گیا ہے، اوہ ضرور کملا ہے۔ صدق اللہ مولانا العظیم۔